मोहम्मदी सिटी सेंटर फतेहगढ़ एजेंसी रोड वेलपुरा सियालकोट। राब्ता मोहम्मद अली 030061333713, मोहम्मद उस्मान 030061711415। आज दे इस अजीम शान प्रोग्राम का आगाज मैं तलावत कुरान मजीद तो करना चाहना वा और तलावत कुरान मजीद वास्ते मैं दावत सुखन देना वा। जीनतुल कुर्रा फ़ख्रुल कुर्रा कामों की तो आए हुए साडे मेहमान मोहतरम जनाब कारी नसीर अहमद उस्मानी साहब हाफिज़हुल्लाह कि वो माइक ते तशरीफ़ ले आन और तलावत कुरान मजीद तो अज दी इस अजीम पाक महफल दा आगाज़ फरमान। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا إن الله خبير بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم
لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله خالقنا العظيم. عزیزم برادرم، حضرت مولانا
بھائی محمد مزمل صاحب دا حکم ہے، ورنہ اور میرے لیے سعادت بھی ہے جیت علماء کرام تشریف فرمان ہے، تو انہاں دے حکم دی تعمیل کردے ہویا چند گزارشات میں عرض کر کے اجازت چاہاں گا۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا۔ الحمدللہ الذی تبارک اسمہ وتقدس شأنہ وتعالی جدہ، والصلاة والسلام على النبي الأمي الذي لا نبي بعده، وعلى آله وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ یوم لا ينفع مال وبنون إلا من أتى الله بقلب سلیم۔ حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، بجھے چہروں کا زنگ اترا ستے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ ہمہ قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی بابرکت ذات واسطے خاص ہے، اور انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات سید الاولین والآخرین ساری کائنات دے تاجدار جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بابرکت ہستی اتے ہون۔ عزیزان گرامی، قابل قدر محترم و محتشم علماء کرام، معزز سامعین محترم، اللہ مالک العلام دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنے گھر اندر سانو بیٹھن واسطے پسند فرمائے۔ اللہ جی میں ایتھے اکٹھے ہیں سانو سارے انو اپنے جنت دا مہمان بنائے۔ میں دعا گو ہاں برادرم عزیزم مکرم بھائی محمد ڈاکٹر عاصم طاہر صاحب اور مسجد انتظامیہ انہاں دے رفقا کہ جنہاں نے تواڈے جیسے روشن چہریاں دی زیارت دا موقع نصیب کیتا ہے، اللہ انہاں ساریاں دی محنت کاوش نو اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ مفصل اور خصوصی خطاب غازی اسلام جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی متان اللہ بطول حیاتہ بحمدہ تعالی تشریف لے آ چکے نے۔ تھوڑی دیر تو بعد انشاءاللہ تواڈے اندر جلوہ فروز ہون گے، تو میں انہاں دی آمد تک چند ایک باتاں کتاب و سنت دی روشنی اندر تواڈے سامنے گزارش کرنا چاہنا۔ اللہ دے حضور دعا فرماؤ اللہ سن سنا کے میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، انسان دے اتے اللہ دیاں بے شمار بے پناہ نعمتاں نے، شمار نہیں کر سکتا کہ اللہ دیاں نعمتاں کتنی ہیں۔ انسانی وجود دے اندر سامنے سینے دیاں پسلیاں دے نیچے مالک کائنات نے ایک چھوٹا جہا گوشت دا لوتھڑا انہوں فٹ کیتا ہے، اور روحانی جسمانی طور تے دونوں حوالیاں دے نال ہی اے جیڑا
گوشت دا چھوٹا جہا لوتھڑ ہے یہ انسانی جسم دے اندر مرکزی حیثیت رکھتا ہے. بعض نے لکھے ہے بات سمجھان واسطے جس نو اسی دل کہنے ہیں اے دل پورے وجود دا بادشاہ ہے. دل و دماغ انسانی وجود دے بادشاہ نے، باقی اعضاء تمام تر انہاں دی رعایا ہے. علماء کرام تشریف فرمانے دل دا لغوی مطلب یہ ہے کہ کسی چیز دا الٹ پلٹ ہونا. اگر کسی پر نو کسی پرندے دے پر نو درخت نال لٹکا دیتا جائے ہواواں دے جھونکیاں نال او پلٹ ہے الٹ ہے. الٹ پلٹ ہونا اینو دل کہندے نے. بسا اوقات بندہ کسی معاملے اندر کسی بات دے اندر کسی فیصلے اندر تذبذب دا شکار ہو جاندہ ہے. اس ویلے بندے دی زبان چوں بے ساختہ بات نکل دیئے ایک میرا دل کردا ہے میں اے فیصلہ کر لاں، ایک میرا دل کردا ہے میں اے فیصلہ کر لاں. حالانکہ دل ایک ہی وجود دے اندر اے فیصلے دا الٹ پلٹ ہونا اے دا مطلب ہے دل. حضرات گرامی جس شخص نو پتہ چل جائے کہ مینوں ہارٹ پرابلم ہے، بہت سارے لوگ ایسے پھردے نے پہ ہارٹ پرابلم، اللہ سارے نو صحت عطا فرمائے. کسی نو پتہ چل جائے میں ہارٹ پرابلم دا مریض ہاں مینوں مسئلہ ہے تو او انسان سمجھدا ہے کہ موت میرے سر تے منڈلا رہی ہے، اج نہیں تے کل نہیں تے پتہ نہیں کدوں. اور پھر اس پرابلم دے حل واسطے بندہ اپنی مرض دی تشخیص دے متعلقہ معالج اور طبیب دے کول بڑی پابندی نال باقاعدگی دے نال او دے کول جاندا ہے، او دے نال مشورہ کردا ہے، او دے کولوں میڈیسن استعمال کردا ہے اور حتی الامکان کوشش کردا ہے کہ میں اپنیاں من پسند چیزاں بھی چھوڑ دیواں، پرہیز کراں. اے ہے جسمانی مرض. جسمانی مرض دے حل واسطے بندہ حتی الامکان کوشش کردا ہے کہ میری یہ پرابلم ٹھیک ہو جائے. مینوں محسوس ہو گیا ہے کہ مینوں ہارٹ پرابلم ہے، مینوں دل دا تکلیف ہے، اے دے حل واسطے اے دی صحت واسطے اے پرابلم نو رفع کرنے واسطے ہر ممکن بندہ کوشش کرتا ہے اچھے تو اچھا معالج مل جائے، اچھے تو اچھا مینوں طبیب مل جائے جو میری اس رفع نو دور کر دے. اگر میرے بھائی اے ہی دل روحانی طور تے بیمار ہوئے، اگر یہی دل روحانی طور تے مریض ہو جائے بیمار ہو جائے اے دل بندہ او دی علاج واسطے میرا خیال کہ اتنی کوشش نہیں کرتا. جدوں اے دل روحانی طور تے بیمار ہو جائے اے دے اندر پرابلم آ جائے پورا وجود اثر انداز ہوندا ہے. تسی آکھے کہ اے کیویں؟ آپ علیہ السلام دیاں دو حدیث پاک نے میرے آقا فرماندے نے لا یستقیم ایمان عبد، آپ نے فرمایا ایمان بندے دا انی دیر تک مستقیم نہیں ہو سکتا حتی یستقیم قلبہ، حتیٰ کہ او دا دل مستقیم نہ ہو جائے. حدیث نمبر 2 آقا نے فرمایا الا ان فی الجسد مضغۃ، آپ نے فرمایا انسان دے جسم دے اندر ایک گوشت دا لوتھڑ ہے، ایک گوشت دا ٹکڑا ہے. آپ نے فرمایا اذا صلحت صلح الجسد، آپ نے فرمایا جدو او ٹھیک ہو جاندہ ہے صلح لہا سائر الجسد، پھر سارا جسم ٹھیک ہو جاندہ ہے. اذا فسدت لہا سائر کل جسد لہا سائر الجسد، آپ نے فرمایا پھر اگر او بیمار ہو جائے تے سارے دا سارا جسم بیمار ہو جاندہ ہے. الا وہی القلب، او ٹکڑا کیڑا ہے؟ آپ نے فرمایا او ٹکڑے تو مراد دے رہے. حدیث نمبر 3 میرے آقا فرمان لگے التقوی ہا ہونا التقوی ہا ہونا التقوی ہا ہونا ویشیر الی صدرہ. میرے آقا فرمان لگے لوگوں تقوی ایتھے ہے، تقوی ایس جگہ تے ہے، تقوی اس چیز دا نام ہے جے اندر تقوی ہوئے. خالی خول تقوی دا چڑھا لینا، اندر نیرا گند ہوئے، اندر بیماریاں دی بھرمار ہوئے، اتے بندے نے جناب خالی تقوی دا خول چڑھایا. لوگاں دے سامنے بڑی اچھی نماز ہے، لوگاں دے سامنے بڑی خشوع والی نماز ہے، صدقات و خیرات کردا ہے، خلوت دے اندر بیٹھ کے بڑے بڑے جرائم دا ارتکاب کردا ہے. ایسے واسطے میرے آقا نے فرمایا التقوی ہا ہونا ویشیر الی صدرہ، ان اللہ تعالی ذی ذات
تواڈے چہرے نہیں ویندے، اجسامکم اللہ دی ذات تواڈے جسم نہیں ویندے، اللہ تعالیٰ دی ذات تواڈے اعمال ویندے نے، تواڈے دل دے تقوی نو دیکھ دے۔ اگر دل روحانی طور تے بیمار ہو جائے او دے علاج واسطے ایک دو صرف چیزاں میں عرض کرنیاں نے، چونکہ علماء کرام تشریف فرمانے، اس تو بعد انشاءاللہ شیر ربانی حفظہ اللہ تعالیٰ دا تفصیلی خطاب تسی سنن واسطے بےتاب ہو۔ اگر یہ دل بیمار ہو جائے او دے واسطے کی کرنا ہے؟ ہنڈا کیا ہوئے اے دے واسطے بہت سارے علماء نے اسباب بیان فرمائے نے، دل دیاں بیماریاں تے بڑی بڑی کتاباں لکھیاں نے۔ اگر دل بیمار ہو جائے ایک بات یاد رکھو، نبی کل کائنات جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک مبارک مقدس مطہر زبان دے وچوں اللہ پاک نے قرآن پاک نازل فرما کے اعلان فرمایا، پیغام پہنچایا ہے۔ فرمایا اے لوگو ان السمع والبصر والفؤاد، ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ اے نہ سمجھی قیامت والے دن تیری جائیداد دے متعلق سوال ہوئے گا، تیری جناب بینک بیلنس دے متعلق سوال ہوئے گا، تیرے کولو تیریاں کوٹھیاں تے بلڈنگاں دے بارے سوال ہوئے گا، تیرے کولو تیری اولاد دے متعلق سوال ہوئے گا، بالکل ضرور ہوئے گا۔ ایک اور بھی بات یاد رکھو، ان السمع والبصر والفؤاد، تیریاں اکھاں دے بارے پوچھیا جائے گا کیسا استعمال کیتا ہے، تیرے کولو تیرے کناں دے بارے پوچھیا جائے گا انہاں دا کیسا استعمال ہے، تیرے کولو تیرے دل دے متعلق بھی پوچھیا جائے گا اے دا کیسا استعمال کردہ رہا ہے۔ اگر میرے بھائی دل مریض ہو چکے آئیں، عبادت واسطے جناب وہ تیار نہیں، وہ دے اندر خشیت الہی نہیں، اللہ دا خوف کوئی نہیں، غریباں تے ترس نہیں کردہ، آپس اندر ہمدردی نہیں کردہ، مسلمان آپس دے اندر رشتہ داران دی صلہ رحمی نہیں کردہ، اے دے اندر ایسیاں چیزاں کوئی نہیں، خشیت الہی کوئی نہیں، اللہ تو ڈرن والا دل کوئی نہیں۔ اگر ایک قلب سلیم کوئی نہیں، قلب منیب کوئی نہیں، قلب واجد کوئی نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے کئی چیزاں بیان فرمائیاں نے، میرے آقا علیہ السلام نے فرمایا قبرستان جایا کرو، آپ علیہ السلام نے فرمایا کنت نہیتکم عن زیارت القبور، میرے آقا فرماندے نے لوگو میں تانوں قبراں دیاں زیارتاں تو منع فرمایا ہے، لیکن الا فزوروہا، آپ نے فرمایا آج تو بعد اے بائیکاٹ ختم کر دیتا گیا ہے۔ میرے آقا فرماندے نے آج تو بعد تانوں اجازت دے دیتی گئی ہے، قبرستان جایا کرو، قبراں دیاں زیارتاں کریا کرو۔ محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہے دے اور بہت سارے فوائد ہوں گے، تین چیزاں، تین فائدے میرے آقا نے بیان فرمائے نے۔ میرے آقا فرماندے نے جدو قبرستان جاؤ، ویسے بھی بندہ قبرستان جائے نا، اگر اللہ توفیق عطا فرمائے نصیحت واسطے عبرت واسطے بندہ قبرستان اساں تے پرواز بنا لیا، عید دی نماز پڑھی تے قبرستان دا رستہ اختیار کر لیا، سارا سال کدی قبرستان دی زیارت کرنے واسطے تیار ہی کوئی نہیں۔ ایسے قبرستان دے اندر اپنے باپ دی قبر ہے، ایسے قبرستان دے اندر رشتہ داراں دیاں قبراں نے، ایسے قبرستان دے اندر علماء دیاں قبراں نے، ایسے قبرستان دے اندر فضلاء دیاں قبراں نے، ایسے قبرستان دے اندر حفاظ تے قراء دیاں قبراں نے، بڑے بڑے جناب تاجراں دیاں قبراں نے۔ قبرستان جایا کرو، میرے آقا فرماندے نے اللہ دی ذات قبر دی زیارت کرم دی وجہ دے نال ترق القلب، اللہ تیرے دل نو نرم فرما دیں گے۔ قبرستان دی زیارت دی ایسے واسطے دے میرے شیخ القرآن لیکنے نے آپ فرمایا کر دے چل وے قبر دی وادی نو، چل وے قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو۔ جدو قبرستان جائیں گا بڑیاں چیزاں تیرے سامنے آؤں گی،
دیا اے قبراں دے ٹیر اچیرے نے اے قبراں دے ٹیر اچیرے نے دس تھلے وس دے کیڑے نے کچھ میرے نے کچھ تیرے نے ہے اجڑیاں دا ویڑا ہے میرے ویر مسافر سو ذرا اس جگ تے کوئی پھیرا ہے میرے آقا فرماندے نے الا فزوروہا او قبرستان جا کے قبرستان دے قبراں دیاں زیارتاں کریا کرو او دے میرے آقا فرماندے نے 3 فائدے ہون گے پہلا فائدہ آپ نے فرمایا وَتُرِقُ الْقَلْبَ اللہ تواڈے دل نو نرم فرما دے گا اگر بندہ سمجھ دے میرا دل بڑا سخت ہو چکا ہے کئی بندے آندے نے حضرت جی کئی بندے ویکھی دے واز سن کے تے رو پیندے نے نماز دے اندر کھڑے نے قرآن پاک دی تلاوت کر دیا اگر آخرت دا ذکر آیا اگر جہنم دا تذکرہ آیا اگر موت دا تذکرہ آیا اگر سابقہ اقوام دے اتے عذاب دا ذکر آیا تے اے جڑے لوگ نے قرآن پاک پڑھ دیا سن دیا رو پہندے نے حضرت جی واضح و تذکیر دے اندر دسو تردیس دے اندر رو پہندے نے مینوں کدی رونے نہیں آیا مینوں تے کدی جناب میرا دل نرم ہی نہیں ہویا میرا دل تے کدی اللہ دے ڈر تو رویا ہی کوئی نہیں آپ نے فرمایا قبرستان جائیں گا پہلا فائدہ اے ہوئے گا اللہ تیرے دل نو نرم فرما دے گا تے دوسرا فائدہ کی ہے وَتُذَكِّرُ الْآخِرَةَ قبرانو وے کے تینو اپنی آخرت یاد آ جائے گی تے تیسرا فائدہ اے ہوئے گا میرے آقا فرماندے نے وَتَدْمَعُ الْعَيْنِ دل نرم ہو جائے گا آخرت یاد آئے گی تے وَتَدْمَعُ الْعَيْنِ قبرستان اندر جائیں گا تے دل نرم ہوئے گا دل دی نرمی دی وجہ تو تیریاں اکھاں چو آنسوں بھی بہ پہن گے دل نو نرم کرن دا پہلا فائدہ اور پہلا طریقہ ہے کہ قبرستان اندر جایا جائے تے دوسرا طریقہ دل نو نرم واسطے دل دیاں بیماریاں نو ختم کرن واسطے اللہ دا ذکر زیادہ کریا کرو بولو اللہ دا اللہ سانو قبرستان جا کے اتھوں عبرت حاصل کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو اپنا ذکر بھی زیادہ کرن دی توفیق عطا فرمائے کیونکہ اللہ پاک نے قرآن حکیم دے اندر فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ رب العزت فرماندے نے الذین آمنوا الذین او لوگ جنہ دے دل مطمئن ہوندے نے سکون حاصل کردے نے تسکین ملدی ہے اللہ کا الحاکمین دا ذکر کردیاں انہاں دے دلاں نو تسکین ملدی ہے کئی بندے آندے نے حضرت جی دولت بھی بڑی برمار ہے اللہ دی ہر پاسوں بڑی خیر ہے پر حضرت جی ذہنی طور تے قلبی طور تے سکون نہیں ملدا ہر چیز میسر ہے اولاد والوں بھی بڑا سکون ہے گھر بار والوں بھی بڑی خیر ہے پر ذہنی طور تے سکون نہیں سکون کدوں ملے گا جدوں اللہ دا ذکر کریں گے اللہ پاک نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب تے صاحب دل نے ترجمانی فرمائی ہے فرماندے نے ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بڑے بڑے اس جگ تے آئے آ کے اونا
ऐश उड़ाए, बड़े बड़े इस जग ते आए, आके ओना ऐश उड़ाए। ओ बिस्तर कर गए नी गोल बंदिया, अल्लाह ही अल्लाह कह लो हूं ते सौखा ही, अल्लाह ही अल्लाह बोल बंदिया, अल्लाह ही अल्लाह बोल। विच कबर दे बड़ा हुनेरा, विच कबर दे बड़ा हुनेरा, कोई नहीं ओथे साथी तेरा, विच कबर दे बड़ा गुनेरा, कोई नहीं ओथे साथी तेरा। ओ कबर दा साथी टोल बंदिया, अल्लाह ही अल्लाह बोल बंदिया, अल्लाह ही अल्लाह। कुरान दा दूसरा मुकाम है, अल्लाह पाक फरमाते ने अलम यानी लिल्लज़ीना आमनू अन तख्शा कुलूबुहुम लिज़िक्रिल्लाह। ए दूसरा नुस्खा बिल्कुल मुख्तसर जी बात है। ए दूसरा नुस्खा दिल नू नरम करने वास्ते की करना है? अल्लाह दा जिक्र करना है। की करना है? सारे बोलो अल्लाह दा। अल्लाह सानू तौफीक अता फरमा दे। ते तीसरी बात, आखिरी बात है, तीसरी बात है, अगर दिल नरम नहीं, दिल सख्त हो चुके है, दिल रूहानी तौर पे बीमार है। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल तशरीफ फरमाने, आप फरमांदे ने एक आउण वाला बंदा आया, आके अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम नु फरमांदे है, फरमांदा सोनिया मेरा दिल बड़ा सख्त हो गया है, मेरा दिल बड़ा सख्त हो गया है, इनू नरम करने वास्ते कोई मेरे वास्ते हुक्म तजवीज़ फरमा दो, कोई नुस्खा तजवीज़ फरमा दो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया इन अरत्ता तलीन कल्बका, इन अरत्ता तलीन कल्बका, अगर तू चाहना तेरा दिल नरम हो जाए, जी जी अल्लाह के रसूल मैं चाहना मेरा दिल नरम हो जाए, रिक्कत पैदा हो जाए, खशियत इलाही पैदा हो जाए, तो आपने दो बातें दसियां। किनियां बातें? दो बातें अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाइया। मेरे आका फरमाते ने दो काम कर लेगा अल्लाह तेरे दिल नू नरम फरमा देंगे। पहली बात मेरे आका फरमाते ने फ़अतइमुल मिस्कीन, मिस्कीन नू खाना खिलाया कर। बोलो मिस्कीन नू। आंदे ने दुनिया दा सब नालों मुख्तसर तरीन खुतबा जुमा सूडान दे शेख अब्दुल बाकी अल मुकाशफी रहमतुल्लाहि अलैह ने दिता है। आप मिंबर ते तशरीफ ले आए, हजरत जी मिंबर ते तशरीफ ले आके आपने एक कोई जुमला आखिया, आप फरमान लगे लोगो किसे मिस्कीन दे पेट अंदर एक लुकमा पहुंचाना 1000 मसाजिद बनाने नालों ज्यादा बेहतर है। इन्नी बात की थी, नीचे उतर फरमान लगे सफा दुरुस्त फरमा लो, खुतबा जुमा हो गया। दुनिया का मुख्तसर तरीन उन्होंने खुतबा इरशाद फरमाया, एक कोई जुमला है। बात यही घंटा भी वाज करिए, 2 घंटे भी करिए, करना तो इस वास्ते ने भी कोई बात समझ आ जाए तो अमल कर लीए। एक कोई बात आखिए इस वास्ते मेरे आका फरमाते ने जिदा दिल सख्त है वह मिसकीना नू खाना खिलाया करे। ते दूसरी बात मेरे आका फरमाते ने वमसाह रासल यतीम, आप फरमाते ने किसे यतीम दे सर ते दस्ते शफकत रख दिया कर। डालू वाली वालियो अज तो 1450 साल पहले मेरे आका ने ये नुस्खा दसे आए। अगर तजर्बा करना होए इस नुस्खे अंदर अज भी ओ तासीर मौजूद है। किसे यतीम दे सर ते अल्लाह दी रजा वास्ते ओदे सर ते हाथ रखेगा, अल्लाह दी जात तेनू 2 नेमतां अता फरमाएंगे। एक नेमत ये होएगी जिन्ने वाल उस यतीम दे तेरे हाथ तले आउणगे, अल्लाह उन्नियां नेकियां अता फरमा देंगे। ते दूसरा फायदा है आप फरमाते ने अल्लाह तेरे दिल नू नरम फरमा देंगे।
کسے یتیم دے سر تے ہاتھ رکھیا کر، یتیم نو تلاش کر کے اپنے گھر دے اندر انہوں کھانا کھلایا کر۔ صحیح البخاری اندر حدیث ہے، میرے آقا فرماندے نے انا وکافل الیتیم ہاکذا واشار بالسبابۃ والوسطی، میرے آقا فرماندے نے میں تے او بندہ جڑا یتیم دی کفالت کردا ہے، اسی دوویں جنت دے اندر ایویں قریب قریب ہوواں گے جویں اے دو انگلیاں قریب نے۔ اس واسطے میرے بھائی مختصر جی اے گفتگو اور باسی دل نو نرم کرنے واسطے تین باتاں نے، باتاں تے اور بھی بہت ساریاں نے، میں بطور حصہ اور حضرت مزمل بھائی دا حکم سمجھ کے چند باتاں گزارشات کیتیاں نے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ مینوں اور تانوں کتاب و سنت نو سمجھ کے سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، آخر دعوانا الحمد للہ رب العالمین۔